دے کول اک بیٹی اے، جہنم توں بندہ بری اے، دو بیٹیاں نیں، جہنم توں بری اے، تن بیٹیاں نیں، جہنم توں بری اے۔ یار فیر کیوں پریشان ہوندے جے بیٹیاں توں؟ ایہہ بیٹیاں 4 دن، 4 دن، صرف زندگی دے 4 دن ای اپنے ابو دے ویہڑے اندر کھیلدیاں نیں۔ ایہناں بیٹیاں نوں نہ جھڑکیا کر، ایہناں بیٹیاں نوں نہ طعنے مہنے ماریا کر، ایہناں بیٹیاں نوں نہ روایا کر۔ پتہ کوئی نہیں، ایہہ 4 دن، ایہہ 4 دن پریاں اپنے ابو دے ویہڑے دے اندر، اپنے ابو دے صحن دے اندر، اپنی ماں دے صحن تے ابو دیاں کمائیاں دے اوپر 4 دن ہس لیندیاں نیں۔ پتہ کوئی نہیں زندگی دا کہ جدوں اگلے گھر اندر چلیاں جان، پتہ نہیں ساری زندگی ایہناں نوں ہسنا وی نصیب ہوئے یا نہ ہوئے۔ پتہ نہیں اگوں جوان کیویں دا مل جائے، اگوں سس سسر سسرالیا رشتے دار کیویں دے مل جان۔ اگر چند سالہ باپ دے گھر دے اندر بچیاں خوش رہ لین، خدا دا واسطہ جے ایہناں نوں خوش رہن دیا کرو، نامنک منہ بھل وٹیا کرو۔ ایہہ 4 دن دیاں پریاں، ایہناں نے آخرکار اڈ جانا اے، ایہناں نے اڈ کے چلے جانا اے۔ ایہہ تیری بیٹی اوہ بیٹی اے جنہاں دے اوپر پتراں نوں ترجیح دینا اے۔ سوہنیا، تیری جائیداد دی وراثت دے حقدار بندے نیں، مالک بندے نیں، وراثت دے مالک بندے نیں پتر، لیکن پچھے دھیاں رہ جاندیاں نیں، جیہڑے ابو دے پیار ونڈن والیاں رہ جاندیاں نیں۔ ویراں دے پیار ونڈن والیاں تے دھیاں ای ہوندیاں نیں، بابا دے دکھ ونڈن والیاں تے دھیاں ہوندیاں نیں۔ جائیداداں تے پتر ونڈدے نیں، دھیاں تے ماپیاں دے دکھ ونڈدیاں نیں، ماپیاں دے پیار ونڈدیاں نیں۔ کیوں ایہناں نمانیاں نوں ستانا اے؟ کیوں ایہناں نمانیاں نوں گھر دے اندر